دے وچ کڈھیا۔ کھلو جاؤ بھائی، کھلو جاؤ ذرا۔ السلام علیکم۔ آ ویکھ من چلن ڈیا، آ پھڑ۔ کریے بس۔ کیا وا؟ کیا وا؟ اک منٹ، میں چیک کر۔ ارے، ریکارڈنگ تے نہیں لگی۔ میں تے کری فوکس۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا ویر مہر عثمان اشرف اور تسی دیکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل سپورٹس نواں لاہور۔ اج اسیں کھڑے آں 154 گابے ٹوٹیاں نئی آبادی دے وچ تے وکھرے گجراں والے اپنے ڈنڈ مقابلہ کرنا ہے 154 چک ٹوٹیاں دے وچ۔ ٹھیک آ، دعا کرنی آ چھوٹے ویرے لئی، مالک سوہنا چڑھدی کلا چ قائم ہو کے مقابلہ کرن دی توفیق بخشے۔ نال کمنٹ چ دسنا کتھے کتھے بیٹھے ساڈے چھوٹے بھلوان نوں سپورٹ تسی کر رہے آ۔ باقی لو you سارے ویراں نوں۔ آئیے۔ بھرا، اک منٹ برو، اک منٹ، اک منٹ ہن، اک منٹ صبر کرو ہن۔ بھائی، اک منٹ کھلو جاؤ یار، میں تعارف کراؤن لگا، بھاجی بولن لگ پئے۔ آ دوویں بھلوان ادھر کرو میرے لاگے۔ بھائی۔ مانا جی۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا ویر مہر عثمان اشرف اور اج اسیں کھڑے آں 154 گابے ٹوٹیاں۔ تسی ویکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل سپورٹس نواں لاہور۔ اج جیہڑا اسیں تہانوں پتہ ہے کبڈی دے میچ دکھاؤندے، لیکن اج کبڈی دا میچ نہیں آ۔ اج ساڈے دو جیہڑے آ ببر شیر، اک ساڈا ببر شیر آیا گجرانوالے توں بھائی سمیر جٹ، ٹھیک ہو گیا، اور اک ہیگے آ بھائی سلمان راجپوت 154 گابے ٹوٹیاں دا، ایہناں دا ڈنڈ مقابلہ ہے۔ ایہہ ویڈیو ایہناں نے بھائی جیہڑا آ سلمان راجپوت، ایہناں دے استاد میاں نبیل ساڈے ویر وی آ وڈے، ایہناں نے اک ویڈیو چاڑھی سی ٹک ٹاک تے چیلنج کہ جیہڑا مطلب زیادہ ڈنڈ لائے، تے اس بھائی نے جیہڑا آ بھائی سمیر جٹ گجرانوالے توں، ایہناں نے چینل جیہڑا ایکسپٹ کیتا ہے چیلنج تے آئے آ۔ ہن سارے بھائیاں اگے ریکویسٹ ہے کہ سارے بھائی جیہڑے آ ایہہ سکون دے نال مقابلہ دیکھو اور کوئی وی جتے کوئی چیز میٹر نہیں کردی، اس بھائی دا حوصلہ میٹر کردا کہ کتھوں کنا سفر کر کے ایہہ آئے آ، ٹھیک ہے۔ تے سارے بھائی جیہڑا سکون دے نال اوہ دیکھن گے، ٹھیک ہے۔ اور ایہناں واسطے، دوواں واسطے، ایہہ وی ساڈا ویر آ چھوٹا، آہ وی ویر آ، ایہناں واسطے دعا کرو، اللہ پاک ایہناں نوں مزید ترقیاں دیوے جی۔ Thank you جی۔ اوکے جی، گیم شروع کرو۔ سمیر بھائی، کداں، حوصلے بلند نیں؟ ہاں جی۔ اللہ اکبر۔ دیکھ رہے آں جی، بھائی جیہڑا اے ساڈا، ماشاءاللہ بھائی نالوں کافی ویسے فرق آ، لیکن حوصلہ بلند آ بھاجی۔ کداں، تسیں وی پورے موٹیویٹ او ایس ٹائم؟ موٹیویٹ ہاں۔ ناظرین، تسیں دیکھ رہے او کہ انشاءاللہ بہت اچھا۔ بھاجی، تسیں تھوڑا جیہا ایدھر آؤ، ایس سائیڈ تے آؤ، اک سائیڈ تے، اک سائیڈ تے۔ طیب بھائی، ایس سائیڈ تے آؤ تسیں۔ ہاں، مطلب عوام نے جگہ نہ خراب کریو یار۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ چاچا جی، تسیں بہہ جاؤ۔ ریکارڈنگ لا، ریکارڈنگ لا۔ بھاجی، تسیں کیمرے تھوڑے سائیڈ۔ بردر، چھوٹے بھائی، پچھے آؤ تسیں تھوڑا، ایدھر نوں آؤ۔ آ چھوٹے، او چادر والے بھائی، ایدھر آؤ۔ اور ماشاءاللہ دوویں جیہڑے آ پہلوان ماشاءاللہ اپنا پورا انشاءاللہ زور لاؤن گے۔ میرے خیال نال جیہڑا زیادہ ایس ٹائم جیہڑا سٹیمنا وا، اوہ سمیر جٹ بھائی اے۔ اللہ پاک خیر کرے دوواں بھائیاں نوں انشاءاللہ۔ جت جیہدی وی ہووے، لیکن دوواں بھائیاں دا حوصلہ دیکھو تسیں۔ سمیر جٹ دے استاد نال گل بات کراں گے۔ ہاں جی استاد جی، کداں، کی مطلب، کی لگ رہیا تہانوں، کی دیکھ رہیا فی الحال گیم دے حساب نال؟ ویکھو جی، دوویں اچھے نیں ماشاءاللہ، پہلوان نیں۔ تے پہلاں تے تہانوں مطلب بہت جیہڑا اے نا بھائی واسطے اک کہہ لو کہ پیار اے کہ تسیں اینی دوروں محنت کیتی اے اور اک شوق ای اے جی۔ تسیں اپنے بھتیجے نوں، بھتیجا اے تہاڈا، تسیں لے کے آئے او اینی دور تے انشاءاللہ مزید انشاءاللہ تہاڈا کی گانہہ موٹیو آ کہ تسیں اپنے بھتیجے نوں، اپنے شیر نوں کتھے تک لے کے جاؤ؟ اسیں انشاءاللہ جی ویکھو گیم کرانی اے کبڈی دی۔ اجے چھوٹا اے، ایس گلوں اسیں ذرا کوئی ایہہ چیلنج والے پاسے آئے آں۔ صحیح۔ کہ جیہڑا گیم کردا بچہ ساڈا، ساڈے بچے نوں شوق اے۔ ہاں جی۔ تے اسیں تے چاہندے آں کہ جتھے وی پوری ورلڈ دے وچ جیہڑا مرضی کوئی چیلنج کردا اے، ویڈیو بنانا چاہندا اے، اگر نویں طریقے کوئی چیلنج کردا اے، اسیں ایکسپٹ کراں گے۔ ماشاءاللہ۔ جس طرح مرضی اے، کوئی وی جیہڑا وی چھوٹا اے، وڈا اے ساڈا۔ تے کوئی سپیشل کوئی ٹریننگ کرا رہے او بھائی نوں؟ نہیں، نہیں، ٹریننگ ہے ای اے بھاجی بس۔ اچھا، ایہہ شوق ای اے میرے خیال۔ شوق اے، بالکل، اوہنوں شوق اے، اوہدا شوق اسیں پورا کرا رہے آں۔ چلو ماشاءاللہ، بیسٹ وشز انشاءاللہ۔ تسیں بہت وجہ، فیر آپاں انشاءاللہ بعد چ گل کردے آں۔ اوکے۔ بیٹا، ادھر تو سائیڈ۔ ادھر، میں نے وچ وچ کلپ کر دتا اے، مطلب ایہدے وچ ریکارڈنگ کٹی جانی اے۔ آہ میرے والا کیتا نا کٹ، ہیں؟ آہ جیہڑا میں بولن ڈیا۔ میں تینوں کہیا ریکارڈنگ لا۔ میرے والا ریکارڈ لگی آ ریکارڈنگ، آپے کہندا نہیں کیتا ریکارڈنگ، لگا سارا توں کہہ اکلا۔ نہیں، نہیں، اوہ اک لگی اے نا۔ ویری گڈ یار، کیا بات ہے، شاباش، شاباش بھائی۔ اور انشاءاللہ جیہڑی آ بھرپور لوک وی دیکھن آئے ہوئے آ، تے انشاءاللہ آپاں جیہڑا اے نا عوام نال وی اج گل بات کراں گے۔ تے ساڈے ٹک ٹاک سٹار بھائی جیہڑے آ ماشاءاللہ کبڈی تے ویڈیو بناؤندے نیں، طیب بھندیر بھائی، اوہ وی آئے اج۔ تے ہاں جی طیب بھائی، تسیں کیس پارٹی ولوں اے تے اج کداں آؤنا ہویا ایتھے، ایہہ دسو پہلاں۔ ساڈے واسطے تے خوش قسمتی اے کہ تسیں ساڈے کول آئے۔ بائی جی، ساڈا لہندے پنجاب دا چھوٹا ببر شیر آ سمیرا جٹ، اسیں ایہنوں سپورٹ کرن آئے آں۔ باقی نال جیہڑا آ اوہ وی ساڈا ویر ای آ۔ ماشاءاللہ جی۔ دوناں نوں مالک سوہنا چڑھدی کلا چ قائم ہو کے مقابلہ کرن دی توفیق بخشے۔ باقی اپنے جنی وی نوجوان نسل مقابلہ دیکھ رہی آ یا کوئی سوشل میڈیا تے دیکھن گے، اوہناں نوں ایہی میسج دیواں گے کہ گراؤنڈاں نال جڑنے دی کوشش کرو۔ جداں مطلب کہ دیکھو سمیرا جٹ آ ماشاءاللہ، عمر دے لحاظ نال کوئی ایہدی ایڈی خاص عمر نہیں تے گراؤنڈ نال جڑیا، ماشاءاللہ مقابلہ کر رہیا۔ اپنا ایہدا کانفیڈنس دے لیول دیکھ لو، ساڈے نالوں کتے زیادہ ماشاءاللہ جی۔ تاں اسیں ہلے اوس سٹیج تے جتھے ماشاءاللہ ایہہ کھڑ کے اج آ کے مقابلے کر رہیا، لوکاں نوں میں دیکھ رہیا تسیں کافی پرجوش ہوئے ایس مقابلے چ دیکھ کے نا۔ بالکل۔ ویری گڈ یار، ویری گڈ، شاباش۔ سانوں مان آ جی اپنے سمیرے جٹ تے ماشاءاللہ جی۔ او ببر شیرا اٹھ کے آ۔ ویری گڈ بھائی، ویری گڈ، شاباش۔ سلمان، ویری گڈ بھائی، ویری گڈ شیرا۔ ساڈے جیہڑے ویر ماشاءاللہ جڑے ہوئے نیں ساڈے نال لائیو اپنے۔ بھاجی، بھاجی۔ این ہو جا، تھوڑا کیمرہ مگر۔ ساڈے جیہڑے ویر ماشاءاللہ جڑے ہوئے نیں، ساڈے استادِ محترم رائے عمر منجھ صاحب، بھاجی غلام علی صاحب بحرین توں اور چودھری سفیان چیمہ صاحب، ساریاں نوں ماشاءاللہ لائیو دیکھن نوں مل رہیا اے مقابلہ۔ اور بعد دے وچوں سانوں لازمی دسنا وی آ دیکھ کے کہ کیویں دے گھڑے کڈھے۔ منفرد مقابلہ اے۔ انشاءاللہ، انشاءاللہ، منفرد مقابلہ ای۔ سمیرا جٹ ساڈے لہندے پنجاب دی شان بنن والا آؤن دے ٹائم تے۔ ایہہ جی آ ساڈے نال بیٹھے ہوئے آ بھائی میاں نبیل، ایہہ ساڈے وڈے بھائی وی آ اور سلمان راجپوت دے استاد وی۔ ہاں جی استاد جی، کی سماچار آ؟ سماچار کی کہہ رہیا ساڈا پہلوان؟ دوویں فٹ جا رہے آ۔ باقی گھنٹے دا ای پتا چلو۔ چلو جی، انشاءاللہ، اللہ پاک خیر کرے۔ او جیو چھوٹے ببر شیرا اٹھ گیا۔ Very good, very good, very good, very good, شاباش۔ کھیڈاں تیریاں جوانا۔ گندے وی جے، گننے وی ڈئے۔ شاباش۔ Very good, very good, very good. بہت اچھے۔ مانے بھائی، ایتھے نا آپاں جیہڑے آ نا، انشاءاللہ آپاں ہور ایتھے گل بات کراں گے۔ ساڈے بزرگ وی بیٹھے ہوئے آ، ساڈے پنڈ دی جیہڑی شان آ کہ مطلب اوہناں نے اج، السلام علیکم سر۔ وعلیکم السلام جی۔ سر، تسیں سب توں پہلاں دسنا کہ میرے خیال نال تسیں ایڈی کو عمر دے وچ آہ جیہڑا پہلا مقابلہ ایداں دیکھیا ہونا اپنی زندگی وچ۔ پہلی دفعہ دیکھیا جی۔ تے کی کہنا چاہو گے ایہناں دے بچیاں دے حوصلے بارے؟ ترلا بچہ جیتے گا۔ جیتے گا جی، انشاءاللہ جی۔ چلو جی، محنت دوواں نے کیتی اے جی، ماشاءاللہ۔ Thank you جی۔ السلام علیکم۔ آ ذرا کیمرے توں پراں کر لئیں بچے۔ او یار، کیمرے تے بہہ جا تھلے۔ او کیمرے دے تھلے بہہ جا چھوٹے۔ لاہ لو، لاہ لو کپڑا کپڑا۔ ایہہ آ کیمرہ کلیئر کر دیو یار۔ بہہ جاؤ یار، بہہ جاؤ۔ السلام علیکم۔ ایدھر نوں ہو جا۔ ٹھیک ہو گئے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہور بھا جی کداں، ٹھیک ٹھاک ہو؟ تے بھا جی، ایہہ میرے خیال نال تسیں ایس عمر چ پہلا مقابلہ ویکھدے ہونے کہ منڈا کتھوں کنا سفر کر کے آیا، گوجرانوالے توں منڈا سفر کر کے آیا۔ ہاں جی، پہلی واری دیکھیا مقابلہ جی، ایہہ چھوٹے چھوٹے بچیاں دا۔ تے بڑی ایہناں دے حوصلے بارے تسیں کی کہنا چاہو گے؟ اک بالکل چھوٹا جیہا منڈا یار، 9 سال عمر۔ بڑا حوصلہ، اوہ منڈا ڈنڈ ایسے طرح ای مار رہیا وی جداں کوئی بہت پرانا پلیئر ہوندا ڈنڈاں دا، تے بڑے اچھے مار رہیا تے چنگا مقابلہ ہویا۔ اوہناں دے استاد بارے اور اوہناں بارے کجھ کہنا چاہو؟ استاداں دی بڑی محنت ہوندی اے، فیر ای لڑدے آ شاگرد، چھوٹے منڈے، اوہناں نوں مطلب محنت کروائی اے تے اج گراؤنڈ دے وچ لے کے آئے آ، بڑا اچھا دیکھ رہے۔ تے تسیں مطلب چاہندے ہو کہ مطلب نیکسٹ ٹائم we ساڈے پنڈ دے وچ، ساڈے علاقے چ ایہو جیہے کم ہونے چاہیدے آ؟ ہاں جی، بالکل، ایہہ بہت اچھی کاوش اے جیہنے کیتی اے، بہت اچھا نظام، مطلب بہترین اوہنے ٹک ٹاک تے دتا سی چیلنج، منڈیاں قبول کیتا، آئے آ تے اچھا مقابلہ ہو رہیا۔ صحیح۔ تے اگے وی اللہ خیر کرے، انشاءاللہ اسیں مطلب سپورٹ کر رہے آں۔ ہاں جی، سپورٹ کر رہے آں۔ Thank you جی، مہربانی جی۔ ساڈے پنڈ دے جیہڑے آ بیٹھے ہوئے سیگے بھائی جیہڑے آ، اوہناں نے دسیا کہ انشاءاللہ سپورٹ کراں گے۔ اور بہت اچھی گل اے، اک اچھی سرگرمی اے کہ جیہڑے لوک سپورٹ نوں جیہڑی سپورٹ کردے آ اور ماشاءاللہ پلیئراں نوں وی ماشاءاللہ جیہڑا اے نا سپورٹ کر رہے آ۔ اور انشاءاللہ دوویں پلیئر ایس ٹائم پوری جند جان لا رہے آ اپنی۔ دیکھدے آں چند منٹاں چ کہ میدان کیہدا بندا اے، میدان دا ونر کون بندا اے۔ ویری گڈ یار، ویری گڈ۔ اور دیکھو ماشاءاللہ، ویری گڈ اے۔ او ویری گڈ، ویری گڈ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ نہیں، نہیں وڑدی، نہیں وڑدی۔ اور ایہہ چاچا جی دا ماشاءاللہ جوش و خروش دیکھو کہ اپنے دوویں بچیاں نے سمجھیا کہ، السلام علیکم چاچا جی۔ السلام جی۔ چاچا جی، کداں ماشاءاللہ دوواں بچیاں نوں گیم پسند آئی اے؟ ہاں جی، انشاءاللہ تعالیٰ۔ اچھا جی، بڑی مہربانی جی چاچا جی، ماشاءاللہ گیم توں پسند ہوئے آ اور دوواں بچیاں نوں سپورٹ کیتا۔ ایہہ نہیں کہ اپنے پنڈ دے بچیاں نوں سپورٹ کیتا اوہناں نے، اوہناں نے دوواں بچیاں نوں جیہڑا سپورٹ کیتا۔ انشاءاللہ جی، انشاءاللہ۔ شاباش سمیر۔ برابر لیا، برابر، ڈبل نہ کر۔ بس اوہدے نال اک لا۔ کون؟ کیا بات، کیا بات۔ اور تسی دیکھ رہے ہو کہ ماشاءاللہ جیہڑا ہے نا، واہوا ہی عوام آئی ہوئی آ اور دوواں بچیاں نوں سپورٹ کر رہی ہے۔ ماشاءاللہ حوصلہ دوواں جیہڑا ہے نا بچیاں دا۔ اور سمیر جیہڑا ہے نا، سمیر جٹ بہت ایفیشنٹ سانوں نظر آ رہیا ہے اور بہتا پرجوش ہے۔ انشاءاللہ دیکھدے آں، باقی گیم the last تے پتہ لگنا کی بننا ہے۔ شاباش، شاباش، شاباش۔ ہاں، ہاں۔ جیہڑے سمیر جٹ دے استاد اے بھائی جہانگیر جٹ گوجرانوالے توں، دوواں استاداں نے اپنے شاگرداں نوں سوہنی محنت کرائی ہوئی آ۔ ہاں، کڈھدا پیا آرام نال جی۔ ہاں، کڈھدا پیا وی۔ اور دیکھدے آں کہ بندا کی ہے گیم دا، کون جتدا ہے، کون بندا ہے اس گراؤنڈ دا چیمپئن۔ سب توں پہلاں تے میں جیہڑا آ سمیر جٹ تے ایہدے استاد نوں جیہڑے آ داد دؤں گا۔ تقریباً 4-5 گھنٹے دا سفر کر کے گوجرانوالے توں 154 گھابے ڈھوٹیاں اوتھے آئے ہوئے آ۔ اور اس مقابلے واسطے منڈے دی تسی اپنا عمر دیکھ لو، صرف 9 سال عمر ہے، اور شریر دیکھو اور محنت دیکھو اور استاد دی محنت دیکھو کہ اس استاد نے اس تک لیاؤن واسطے کنی محنت کیتی ہوئے گی اور اس بچے نے کنی محنت کیتی ہوئے گی اپنے آپ نوں ایتھے تک پہنچاؤن واسطے۔ اور ایہو جیہے میرے خیال نال ایڈے ایڈے منڈے جیہڑے بچے آ، اوہناں نوں اپنے آپ دا وی پتہ نہیں ہوندا، لیکن بچہ ماشاءاللہ پورا جیہڑا ہے نا، جیہنوں کہندے ٹریننگ دے وچ آ۔ اور اس بچے دیاں ویڈیو، سمیر جٹ دے ناں توں I D ہے ٹک ٹاک تے، تسی دیکھ سکدے ہو، ملین چ ویو پئے ہوئے آ۔ اور اس گبھرو نے انشاءاللہ، میرے خیال نال ایہہ جیہڑا آ نا ون کرے گا۔ اور باقی دیکھدے آں کی بندا، گراؤنڈ دے نال جڑے رہو سارے ویر، جنے وی دیکھن والے آ لائیو، جیہڑے ساڈے نال جڑے ہوئے ویر، اوہ لازمی سپورٹ کرو۔ گیم جیہڑی وی سپورٹس آ نوں ہمیشہ جیہڑا ہے نا تسی سپورٹ کریا کرو کہ ایہدے نال بچیاں دا شوق گراؤنڈ ول آؤندا ہے اور بچے غلط سرگرمیاں جیہڑیاں ہے نا اوہ توں بچدے آ۔ تے باقی جنے وی ساڈے ناظرین آ، جیہڑے دیکھن والے آ، اوہ جڑے رہو اور زیادہ توں زیادہ سپورٹ کرو۔ اور جیہڑا آ ایہہ استاد، جیہڑے ناظرین ساڈے دیکھ رہے آ، اوہناں نوں مطلب اسی دس دئیے کہ ایہہ جیہڑا پنڈ ہے، انٹرنیشنل، سابقہ انٹرنیشنل پلیئر، پاکستان آرمی، ساڈے علاقے، ساڈے مونگی بنگلے، جیہڑا مونگی ذیل ہے، ایہدی شان ہوئے اور سب توں پہلے انٹرنیشنل پلیئر استاد ارشاد عرف شادا رینچ، ایہہ اوہناں دا پنڈ اے، ٹھیک اے۔ اور جیہڑا اے نا استاد جہانگیر وی جیہڑے آ، ایہہ اوہناں نوں یاد کر رہے آ کہ اوہناں دے پنڈ آئے آ۔ اور ماشاءاللہ جیہڑی عوام پورا انجوائے کر رہی آ اس گیم نوں۔ تے جیہڑے وی بھائی سانوں لائیو دیکھ رہے آ، تسیں ایہہ دسنا، ویری گڈ بھا جی، ویری گڈ، ویری گڈ یار۔ ایہہ ہوندا جی حوصلہ جیہڑا آ، حوصلہ افزائی۔ ایہہ بھائی جیہڑے آ، اوہناں نے پلیئراں دی، جیہڑے ساڈے دوویں ویر آ، دوواں نوں جیہڑا آ دتا آ، ایہناں دی حوصلہ افزائی کیتی آ۔ اور انشاءاللہ کہ جتے جیہڑا مرضی، میں شروع توں گل کر رہیا، ایہہ میٹر نہیں کردا، ایہہ میٹر کردا دوواں دا حوصلہ، جیہڑا دوواں نوں ایتھے تک لے کے آیا۔ بھائی سمیر جیہڑا اے ساڈا چھوٹا بھائی، ساڈے بھتیجیاں ورگا ساڈا بھتیج، ایہہ تقریباً 4-5 گھنٹے دا سفر کر کے ایتھے آیا اور صرف اپنے شوق واسطے۔ اور باقی انعام تے کوئی ایڈا نہیں ہے، شاید میرے خیال ایہہ توں دگنا تگنا اوہناں دا خرچہ ہووے، لیکن صرف اپنی اک اوہناں دے استاد ہوراں دی چاہت ہوؤگی اوہناں دے نال، اوہناں دا حوصلہ، اوہناں دی محنت جیہڑی اے اوہناں نوں ایتھے لے کے آئی آ۔ اور اوہناں دے استاد دا کہنا اے کہ سانوں پاکستان دے وچ جتھے وی کوئی چیلنج کردا آ اس گیم دے بارے، اسیں انشاءاللہ اوتھے پہنچدے آں۔ اور واقعی میں ایہناں دی ویڈیو دیکھدا ہندا ٹک ٹاک تے، جیہڑا اے نا، ایہہ بھائی سمیر جیہڑا آ ساڈا چھوٹا ویرا، ایہہ کافی وائرل آ اور محنت اپنی کردا آ۔ اور دیکھدے آں سلمان راجپوت ویرا کی کردا آ۔ محنتاں وا اوہدیاں وی، اوہدے استاد دیاں وی، استاد وی اوہدے سر تے بیٹھے ہوئے آ۔ تے جیہڑا آ نا دیکھدے آں کی بندا ہویا۔ باقی جیہڑے وی بندے دیکھن والے ساڈے نال لائیو جڑے ہوئے آ، اوہ لازمی کمنٹ کر کے، تے جیہڑے ساڈے نال لائیو بندے جیہڑے جڑے ہوئے آ، اوہ لازمی کمنٹ کر کے دسیو کہ جیہڑا آ تہاڈا ایہہ چوں پسندیدہ پلیئر کیہڑا اے اور کیہڑا پلیئر ون کرے گا۔ اور ماشاءاللہ تسیں دیکھ سکدے او کہ عوام جیہڑی آ، بہت زیادہ رش لگیا ہویا عوام دا، ٹھیک آ۔ بہت زیادہ ہائپ سی سوشل میڈیا تے، ٹھیک اے۔ اور دوواں پلیئراں دی محنت آ ماشاءاللہ۔ تسیں اپنے فیورٹ پلیئر اور چاہندے او کہ کیہڑا بندہ جیہڑا تہانوں لگدا کہ اوہ ون کرے گا، تسیں جیہڑا اے نا کمنٹ دے وچ جیہڑا لازمی اوہناں دا جیہڑا نام لکھنا اے۔ ویری گڈ استاد جیہڑے آ بھائی سمیر دے، ساڈے بھتیج سمیر دے جیہڑے، او very good, very good, very good, very good, very good, شاباش یار، شاباش۔ پورا قائم اے جیہڑا آ سمیر جٹ، پورا قائم آ۔ اور اوہناں دے استاد وی ایس ٹائم فل پرجوش اور پرامید کہ اسیں ایہہ مقابلہ جیہڑا آ ون کرنا آ۔ اور اودھر بھائی نبیل جیہڑے آ، اوہ وی اپنے پٹھے تے پورا زور دے رہے آ، اوہنوں گائیڈ کر رہے آ۔ دیکھدے آں ایہہ میدان کون جتدا اے، کون بندا اے اس میدان دا ونر۔ شاباش، شاباش۔ ہاں، پورا ہتھ۔ بالکل۔ اور اس علاقے دی عوام دا بہت شکریہ، اور بہت اچھی گل اے کہ اوہناں نے سپورٹ کیتا اے، ٹھیک آ، اور باہروں آئے مہماناں نوں پیار دتا اے۔ ایہہ نہیں کہ صرف اپنے پٹھے نوں سپورٹ کر رہے آ، دوواں نوں برابر سپورٹ کر رہے آ۔ اور میں اوہناں دے استاد دی، بھائی سمیر جیہڑا اے جٹ، اوہناں دے استاد دی خوشی دیکھ رہیا۔ اوہ میرے خیال نال، بھا جی، اس علاقے دی عوام بارے کی کہنا چاہو گے؟ نہیں، بہت اچھا اے بھا جی۔ ویکھو، ایہہ چیز ہوندی اے کہ اک پلیئر نوں گراؤنڈ ملے۔ ہاں جی۔ اوہنوں موقع ملے کہ جس طرح وی کوئی بندہ ویکھو، اپنی مرضی نال لگے نیں، کوئی رولا نہیں، شور شپا نہیں۔ مطلب سپورٹ وی دوواں نوں برابر کر رہے آ۔ بالکل، بالکل۔ تہانوں ایہہ ایتھے آ کے ایہہ محسوس نہیں ہویا کہ اسیں مطلب کسے ہور علاقے چ آئے۔ نہیں، نہیں، بالکل انج ای گل کہ اپنے گھر، اپنے گراؤنڈ چ بیٹھے اسیں۔ تے انشاءاللہ، مطلب، ایہہ میں شروع توں گل کر رہیا کہ ایہہ میٹر نہیں کردا کہ جتے ہاں، بالکل جی، بالکل۔ جیہڑا مرضی جتے، دوویں ساڈے بچے نیں، ویکھو، ایہناں دا میٹر کردا کہ اوہناں دا شوق آ۔ شوق آ، بالکل۔ دیکھو نا، بندیاں نے، ناظرین، تسیں دیکھو کہ ایتھے میرے سمیت بندیاں نے دیکھو جیکٹاں پائیاں جی، آہ دو دو چادراں لئیاں، کئیاں بندیاں نے رضائیاں وی لیاندیاں وا۔ لیکن اوہ ویکھ لو، اوہناں دی عمر دیکھو بچیاں دی، اور اوہناں دا مطلب کم دیکھو، مطلب اک نکر پائی آ اور اپنا کم کر رہیا۔ ایہہ صرف حوصلہ اے، ڈیڈیکیشن ہوندی بچے دی کہ اوہدی محنت ہوندی اے۔ تے استاد تسیں ایہہ چیز تہانوں دس رہیا کہ اسیں صرف ایہہ چاہندے کہ بچے سارے اس پاسے آؤن، نویں جنریشن جنے وی بچے نیں، ہاں جی۔ اوہ اس پاسے ول آؤن تے گیم کرن تے چلو نشے تماشے توں بچے بچدے۔ Thank you استاد جی، انشاءاللہ۔ اور باقی اسیں جڑے آں بالکل، جیہڑا میں آپ اپنی زندگی چ پہلا مقابلہ دیکھ رہیا ٹھیک اے، اپنے چینل تے ساڈا مقابلہ وی پہلا اے۔ دیکھدے آں کون بندا اے اس گراؤنڈ دا جیہڑا چیمپیئن۔ اوئے جیہنوں جیہنوں مقابلہ پسند آیا، ذرا پیار دیو پلیئراں نوں۔ او ویری گڈ، او ویری گڈ، شاباش۔ اچھا، کیا بات ہے۔ او ویری گڈ بئی، ویری گڈ، ویری گڈ، شاباش بئی۔ ایہہ ساڈے سابقہ کبڈی پلیئر آ بھائی، جنہاں نے، مینوں آہ بہت اچھی چیز لگی آ کہ دوواں گھراں نوں، مطلب دوواں پلیئراں نوں عوام برابر دی سپورٹ کر رہی آ۔ کسے پنڈ چ کسے بندے نے نہیں آکھیا کہ اسیں اپنے بندے نوں سپورٹ کر رہے آں، دوواں نوں برابر دی سپورٹ کیتی آ۔ اور ایہہ سپورٹ واسطے بہت ودھیا چیز آ کہ اسیں مطلب ایہہ نہیں خیال کیتا کہ ایہہ بندہ باہروں آیا، اسیں صرف اپنے بندے نوں سپورٹ کر رہے آں اسیں۔ ویری گڈ۔ تے جیہڑے برابر سپورٹ کر رہے آ، thank you اس چک دے بندیاں دا۔ اس چک دے بندے جنے وی آ، اس چک دی چدھرا جنے وی ویر آ، جنہاں نے میاں نبیل دے نال موڈھا لایا آ۔ تے جیہڑا آ ایہہ سپورٹ کیتا ایہناں نوں، اینا مطلب انتظام کیتا آ اور بھائی نبیل نوں سپورٹ کیتا آ اور اوہناں، جیہڑے پہلے بندے آ جنہاں نال میں انٹرویو کر چکیا، ایتھے بیٹھیا آ، اوہناں نے کہیا کہ ایہو جیہیاں سرگرمیاں جیہڑیاں ساڈے گراؤنڈاں دے وچ، ساڈے پنڈاں چ ہونیاں چاہیدیاں کہ تاکہ جیہڑے آ بچے اوہ غلط سرگرمیاں توں بچ کے اپنا سپورٹس دے ول آؤن اور اپنے آپ نوں غلط کماں توں جیہڑا آ اوہ محفوظ رکھن۔ اور میں جیہڑا ایہناں دوواں شیراں توں جیہڑا آ بہت متاثر ہویا کہ جیہڑا ایہناں دوواں نے ماشاءاللہ اپنی پوری جند جان لائی آ، تیاری کیتی آ، ٹھیک آ۔ اور دیکھو بندے میرے سمیت جیہڑے آ چادراں کوٹیاں پا کے کھڑے ہوئے آ، لیکن دوویں ویر نکراں دے وچ ایس ٹائم اپنا مقابلہ کر رہے اک دوسرے دا۔ تے ایہہ سب توں وڈی پہلا ایہہ حوصلہ ہی ہوندا جی بندے دا۔ اور بھرپور جیہڑا آ حوصلہ افزائی وی کر رہے آ جیہڑے ساڈے پنڈ دے چک دے بندے آ اور دوواں پلیئراں دی حوصلہ افزائی کر رہے آ۔ تے thank you ساڈے دیکھن والے جنے وی ویر آ، اوہناں the thank you بہت بہت کہ اوہناں نے ساریاں جیہڑے آ دوویں پلیئر آ، اوہناں نوں برابر جیہڑا آ نا سپورٹ کیتا، ٹھیک آ۔ کسے نوں اوہناں نوں، جیہڑا سمیر جٹ اوہناں نوں ایہہ فیل نہیں ہون دتا کہ اوہ مطلب کسے ہور علاقے چ آئے آ، برابر سپورٹ کیتا آ۔ ٹھیک ہو گیا۔ تے باقی انشاءاللہ عوام وی جیہڑی آ بھرپور جیہڑی آ اوہ ساتھ دے رہی آ پلیئراں دا، ٹھیک آ، حوصلہ افزائی کر رہی آ۔ ٹھیک آ، کھڑے ہو جاؤ اوہدے اتے بھائی۔ اوہناں تے فوکس ہووے بس۔ پڑھیا لکھیا۔ کلیئر کر لو کہ کیا۔ تے السلام علیکم جی، جنے وی ساڈے ویور دیکھن والے آ، میرے نال بھائی طیب پندھیر، جیہڑے ٹک ٹاک تے I D آ، کبڈی تے ویڈیو بناؤندے آ، کبڈی دے بڑھاوے واسطے کم کر رہے آ۔ تے ایہہ وی ساڈے جیہڑے ویر آ، اوہ آئے آ، جیہڑا اے سمیر جٹ، ایہدے نال۔ تے پچھاں گے بھائی نوں، بھائی طیب نوں کہ تہاڈا مطلب سمیر جٹ بارے کی پوائنٹ آف ویو اے اور تسیں اس شیر نوں آؤن والے وقت چ کتھے دیکھدے او اور ہن تسیں کداں دا محسوس کر رہے او؟ ہاں جی طیب بھائی۔ السلام علیکم بھاجی، انشاءاللہ اللہ دے فضل و کرم نال آؤن والے ٹائم چ اسیں منڈے نوں انٹرنیشنل لیول تے دیکھاں گے۔ جیویں امریکہ، یوکے، کینیڈا دے وچ کوڈی والے جاندے آ، ساڈا پہلوان اوویں جائے گا پہلوانی دے تھرو۔ اور آہ ایہناں دے استاد محترم نیں، محنت لوا رہے نیں۔ بالکل۔ اور ایہناں دیاں محنتاں، کوششاں اور کاوشاں دے نال انشاءاللہ ساڈے لہندے پنجاب دا چھوٹا ببر شیر اک دن اپنے آل ورلڈ تے اپنے استاد محترم دی وجہ توں، اپنی گیم دی وجہ توں راج کرے گا۔ انشاءاللہ۔ باقی گیم جیہڑی آ، ہار جت مقدراں دی آ، تہاڈے سامنے لگیا ہویا وا، ٹھیک آ، منڈا ماشاءاللہ اپنی عمر توں زیادہ ماشاءاللہ ہن تک کھیڈ گیا وا اور ہلے وی پلے آ۔ ایہہ اوہدی محنت آ جی بھاجی طیب، اوہدی محنت۔ محنت آ تے اوہدے استاداں دی کوشش آ جی۔ ہاں جی۔ تے طیب بھائی، جیہڑا آ نا تسیں کبڈی دے بڑھاوے واسطے کم کر رہے او، تے تسیں ایداں دی سپورٹس آ جیہڑیاں ایداں دیاں کھیلاں وا، ایہناں بارے کی کہنا چاہو گے کہ جیہڑیاں سانوں ایداں دیاں کرنیاں چاہیدیاں یار، ایہدا سپورٹ کرنی چاہیدی اے کہ نہیں؟ بھاجی دیکھو، ساڈا ایہہ اک شوق آ جی، اک پنجابی بولی نوں پروموٹ کرنا، اک ساڈی جیہڑی کبڈی آ، اسیں اوہنوں مطلب کہ پروموٹ کردے آں، سپورٹ کردے آں۔ جیویں وی آ نا، اسیں سوشل میڈیا دے تھرو اوہنوں پاک صاف اور پرامن طریقے دے نال اپنے نال چلاؤنا چاہندے آں۔ کوئی وی ساڈا انٹرنیشنل پلیئر آ، اوہ ساڈے لئی قابل احترام آ۔ بالکل۔ کھیڈدیاں کردیاں گراؤنڈاں دے وچ 100 غلطیاں، مسٹیکاں پلیئراں توں ہو جاندیاں۔ بالکل۔ لیکن اسیں اپنے ولوں کوشش ایہہ کری دی آ، ہر پلیئر نوں اک اچھا اسیں انداز دا دکھائیے، اوہدی گیم دے متعلق اچھے کمنٹس کریے، اوہنوں اچھا عوام دے سامنے پیش کریے، تاکہ جیہڑی عوام ساڈی آ وچ بہت سارے رانگ ویڈیوآں بندے پاؤندے آ نا، میں ایہہ خاص طور تے میسج دینا چاہنا کہ تحقیق اور ریسرچ کر کے ویڈیو بنایا کرو۔ دوجی گل، کوئی وی ویڈیو بناؤنی آ، اوہدے وچ پلیئر دی دیکھ لیا کرو، کیٹاگری کی آ، کی نہیں۔ باقی اپنے نال جنے وی ویرے جڑے آ، ساریاں نوں لو you آ تے بگ ریسپیکٹ آ۔ اور میں مطلب بھائی طیب دیاں وی ویڈیو دیکھدا بذات طور تے، مینوں نہیں سی جاندے۔ اسیں مطلب بیٹھک ہوئی ساڈی ایس میچ توں پہلاں کہ میں ایہناں نوں مطلب ایہہ چھوٹے ویر آ میرے، ٹھیک آ، اور ایہناں نوں مطلب ایہی گل طیب بھائی تہانوں دسی آ کہ آپاں کبڈی دے بڑھاوے واسطے کم کرنا آ۔ بالکل بھاجی، ایہناں نے مطلب منفی چیز نہیں کرنی۔ ایہناں دی ساڈے نال پہلے ٹائم والی ایہہ فرسٹ محفل سیگی، ٹھیک آ جی۔ ایہناں نے سانوں بہت اچھے کمنٹ دتے، ایکسپیرینس لیول we ایہناں دا ماشاءاللہ چنگا تکڑا آ، سبھا وی ماشاءاللہ بہت ودھیا آ۔ ویر نے جیہڑا سانوں انٹریکشن اپنا کرایا وا، اوہدے وچ سانوں ایہی فیل ہویا کہ اج تک جیہڑا وی ساڈے بھرا نے کم کیتا وا، کبڈی دے ودھا لئی کیتا وا۔ کوئی آہ کلیش کلوش کراؤن والا سوشل میڈیا تے ایسی ویڈیو نہیں مطلب کہ پائی۔ بندے توں کاروبار آ یا کوئی وی کم آ ساڈا، کردے کراؤندے آ مسٹیک ہو جاندی آ، لیکن اوہدے وچ ایہناں نے اپنے نا ایگری ہو کے اس مسٹیک نوں اپنے ٹھیک کیتا آ، ٹھیک آ۔ اوہنوں مطلب کہ جداں وی اے نا، اگلے بندے تک جتنی مسٹیک ہوئی آ، اوتھے تک پہنچا کے اپنے آپ نوں مطلب کہ صاف ظاہر کیتا آ۔ سب توں اچھی عادت ایہناں دی ایہہ لگی آ کہ اج تک ایہناں نے کوڈی دے ریلیٹڈ کوئی 5-7 سال دا جیہڑا ایہناں دا تجربہ نا، اوہدے وچ کوئی ایڈی مسٹیک نہیں کیتی، خاص طور تے جیہدے توں سوشل میڈیا تے کت کلیش ہووے، جداں اج کل دے مطلب کہ ہو رہے آ، کہہ لو کہ ساڈے کولوں کوئی غلط گل ہو جاندی اے کسے ہور کولوں، لیکن اللہ دا شکر آ بھائی دے ایکسپیرینس تے بھائی کولوں کوئی اج تک ایداں دی مسٹیک نہیں ہوئی جیہدا کبڈی دے وچ مطلب کہ کوئی غلط گند جیہا پے۔ طیب بھائی، آپاں مطلب تسیں ویر او، پہلی واری ملاقات ہوئی آ تے میں تہانوں وی گل دسی اور میرے نال جس بندے وی جیہڑے کبڈی تے کم کر رہے آ، اوہناں نال میری گل بات ہوندی آ تے میں اوہناں نوں ہمیشہ ایہی دسیا، مطلب اسیں آپ بذاتی طور تے خود ایہہ کم کریدا کہ کبڈی دے بڑھاوے واسطے اسیں کم کرنا اے۔ اگر اسیں دیکھ رہے آں کہ ساڈی کچھ لفظاں نال یا ساڈی ویڈیو دی وجہ توں کبڈی دا جیہڑا اے نا خراب ہوؤگا کم، تے سانوں اوہ کم نہیں کرنا چاہیدا۔ اور اسیں کسے وی پلیئر تے، کسے وی کوچ تے، کسے وی کلب تے ویڈیو بناؤندے آں نا، تے سانوں سب توں پہلاں اوہتے تحقیق ضرور کرنی چاہیدی۔ بالکل، بالکل بھاجی۔ ٹھیک آ، اور اپنے لفظاں دا چناؤ جیہڑا سب توں پہلاں سانوں اوہ بہتر کرنا چاہیدا۔ بھاجی، سانوں ایسے لفظ یوز کرنے چاہیدے آ، سانوں کوئی 25-30 ہزار بندیاں دیکھنا ہوندا وا کہ اوہ ساڈے لفظ کسے پلیئر دی یا کسے کوڈی لور دی یا سپورٹر دی، پروموٹر دی دل آزاری نہ کرن۔ بھاجی، سب توں گندا بندہ اوہی ہوندا آ، جگ دی نظر چ وی، رب دی نظر چ وی، جیہڑا کسے دی دل آزاری کردا اے، جیہڑا مخالفت، انا نوں یا بغض نوں پروموٹ کردا اے۔ اگر تسیں پنجابی آ، کبڈی لور آ، تہاڈا حق اے چنگی حق سچ دی گل کرن دا اور کوڈی نوں پروموٹ کرن دا۔ دوجی گل، پلیئراں کولوں اگر کوئی مسٹیک ہو جاندی اے کھیڈدے کردے، اوس چیز نوں اگنور کر کے اوہناں دی اچھائی نوں سوشل میڈیا تے لیاؤن دی کوشش کریا کرو، تاکہ جیہڑے انٹرنیشنل لیول تے پلیئر کھیڈدے نیں، عوام اوہناں نال اچھے اخلاق نال، اچھے بہیو نال جڑے۔ یار، ساڈے اک لفظ تاں نا، اک ساڈی ویڈیو دی جیہڑی آ نا، اوہ مار بھاری پے جاندی آ اک بندے دی 8-10 سال دی محنت۔ بالکل جی۔ ٹھیک آ، اسیں جدوں کسے پلیئر بارے ماڑا بول دینا یا کسے کوچ بارے ماڑا بول دینا آ، چاہے اوہ ہیگا یا نہیں ہیگا، لیکن اوہدی محنت فیر ضائع ہو جاندی۔ ٹھیک آ، تے ایہہ جنے وی میرے ویر آ، جیہڑے ویڈیو بناؤندے آ ٹک ٹاک تے کبڈی واسطے، تے اور ایہہ میری ریکویسٹ کہہ لو کہ بھائی آں میں چھوٹا تہاڈا ساریاں دا، کہ ہمیشہ جیہڑا آ نا، اگر تسیں دیکھ رہے ہو نا کہ میرے اک ویڈیو نال یا میرے کچھ گلاں نال کبڈی چ اختلاف بڑھے گا، تے اوہنوں مطلب اوتھے گل نوں دب دو۔ آپاں کبڈی نوں پروموٹ کرنا وا، کبڈی نوں خراب نہیں کرنا۔ اگر تہانوں کسے وی پلیئر دی کوئی ایسی پرائیویسی دا پتہ اے جس توں اوہدی عزت، ریسپیکٹ، اوہدی گیم خراب ہوندی اے، اوس چیز نوں سوشل میڈیا تے لیاؤن توں گریز کرو، اوس چیز نوں لیاؤ ہی نہ۔ اپنی ویورشپ لئی، اپنے آپ نوں فیمس کرن لئی، اسیں چند ویو دی خاطر نا، مطلب اگلے بندے دا جیہڑا کیریئر سارا داؤ تے لا دیندے آں کہ اسیں صرف چند ویو سانوں چاہیدے ہوندے آ، اسیں جو مرضی بول دیندے آں اگلے پلیئر بارے۔ تے ایہہ بہت ماڑی چیز اے طیب بھائی۔ تے تسیں وی انشاءاللہ ایہہ چیز نوں مدنظر رکھنا وا۔ بالکل، انشاءاللہ کوشش ایہی کری دی اے ویر جی۔ باقی انشاءاللہ آپاں گراؤنڈ نال جڑدے آں، عوام پوری انجوائے کر رہی آ تے دیکھدے آں کی بندا آ۔ گیم میرے خیال نال ہن پہنچ چکی آ اینڈ تے، تے چند منٹاں دے وچ فیصلہ ہون والا آ۔ آ وی فیصلہ ہون والا، انشاءاللہ دیکھدے آں کی بندا آ۔ ایہہ بندہ کاؤنٹ کون کر رہیا جی؟ کون کر رہیا؟ او ویری گڈ، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ آ بھائی دے، اوہدے سلمان دے کون کر رہیا؟ سلمان بھائی کنے؟ 800 برابر آ تقریباً۔ لو جی ماشاءاللہ، دوواں جیہڑے ساڈے پہلوان آ، دوویں ببر شیر آ، تقریباً 800، 800 پش اپ جیہڑے آ، ایہہ کراس کر چکے آ اور ایہہ بہت وڈی اچیومنٹ آ۔ ٹھیک آ، تے ایہہ میرے خیال نال ایہناں دی عمر دے وچ بہت وڈی اچیومنٹ آ۔ میرے خیال نال اینے تے میرے خیال نال سیانے جیہڑے پلیئر آ، اوہ اینی پش اپ مار رہے آ۔ تے میں آپ میرے خیال نال میرے کول 20 نہیں بجنے۔ تے ایہہ حوصلہ ایہناں چھوٹے ببر شیراں دا، ایہناں دے استاداں دا، اوہناں دے استاداں دی محنت آ اور ایہناں ببر شیراں دی محنت آ۔ اور جنہاں جنہاں نوں گیم پسند آئی، تاڑی مار دیو اک واری۔ اور جنہاں نوں گیم پسند آئی، تاڑی مارو اک واری۔ Very good. تے دیکھدے آں کی بندا آ انشاءاللہ۔ دیکھ جیہڑا وی جتے، ویری گڈ یار، very good, very good. Very good, very good. سمیر اور سلمان، ویری گڈ بھئی۔ میں تری پھری جاؤ یارا، حوصلہ دئی جاؤ تر پھر کے یارا۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش۔ Very good. شاباش، شاباش جواناں دے وی، بہت اچھے۔ کیا بات ہے جی۔ بہت شکریہ بھائی صاحب۔ کیا بات۔ اور ماشاءاللہ تسیں دیکھ سکدے آ کہ جیہڑا آ نا کنا پیار دتا آ اس پنڈ دی عوام نے سمیر جٹ نوں وی اور سلمان راجپوت نوں۔ اور اسیں اس پنڈ دے سارے ویراں دا اور سارے بھراواں دا بہت بہت شکریہ ادا کردے آں کہ اوہناں نے سمیر جٹ نوں وی اور سلمان دوواں ویراں نوں، دوواں بھراواں نوں سپورٹ کیتا آ۔ اور ایہہ اک سپورٹ واسطے، کھیلاں واسطے اک بہت جیہڑی ہے مثبت چیز آ جیہڑی ایہہ کیتی آ۔ اور اس ماشاءاللہ جنا وی ہجوم آ، ایہدے وچ بہت بندے آ، جنہاں وچ جوان وی آ، بچے وی آ اور بزرگ وی نیں، جیہڑا آ اوہ اس مقابلے نوں دیکھن آئے آ۔ ایہہ دلچسپی اوہناں دی دسدی ہے کہ ایہو جیہے مقابلے پنڈاں تھاواں تے ہونے چاہیدے آ، تاکہ جیہڑے ساڈے بچے اوہ غلط سرگرمیاں توں بچن۔ جتھے اج موبائل دا دور آ، اوہ چھڈ کے جیہڑے ساڈے پلیئر آ، اوہ جیہڑے بچے آ، اوہ اپنا گراؤنڈ دے نال جڑن اور اپنے آپ نوں غلط سرگرمیاں توں دور رکھن۔ ویری گڈ یار۔ اور ایہہ اوہناں دی عمر جنا ہی ایہہ شیر ببر، ایہہ اس پنڈ دا جیہڑا آ اوہ، اوہناں اپنے ویراں دی حوصلہ افزائی کر کے گیا۔ اور ایہہ بہت ودھیا چیز لگی آ مینوں، جیہڑا آ نا سپورٹ کیتا آ دوواں ویراں نوں، تے ایہہ بہت مثبت چیز آ۔ سارے بھائیاں نے جیہڑا آ رل مل کے اس گیم نوں جیہڑا آ اوہ چار چند لائے آ، ویکھن والیاں نے وی۔ اور استاد جیہڑے آ جہانگیر جٹ نے، اوہناں دا جیہڑا آ ایتھے آ کے سبھا جیہڑا آ بہت خوش آ۔ اوہ 154 والے ڈھوٹیاں والیاں دے جیہڑے اخلاق توں، اوہناں دی محبت توں بہت زیادہ متاثر ہوئے کہ سانوں ایتھے آ کے بہت پیار ملیا۔ اسیں ہور جگہ تے وی جائی دا ہے، لیکن اوتھے جیہڑی عوام ہے جیہڑی اوہ اینا کوآپریٹ نہیں کردی، لیکن ایتھے سانوں عوام نے پیار وی بہت دتا آ، ساڈے نال محبت وی کیتی آ اور ساڈے ببر شیر دی حوصلہ افزائی وی کیتی آ، اور ایہہ بہت اچھی چیز میں سمجھدا۔ تے بھا جی، تسیں جیہڑے آ ساڈے علاقے گوجرہ دے وچ، مونگی زیل دے وچ پہلی واری آئے ہو، تے ساڈی عوام جیہڑی آ، ساڈے اس چک دی عوام، ساڈے لوکاں دا سبھا اور ایہناں دی سپورٹ تہانوں کداں دی لگی؟ جی بھا جی، ماشاءاللہ بہت ودھیا۔ اوہی اگے وی تہانوں آکھیا کہ گراؤنڈ ہور جگہ تے وی جائی دا، لیکن جس طرح دا ایتھے پیار محبت، لوکاں دا پیار، گراؤنڈ باہر ویکھ کھلو کے میچ دیکھ رہے نیں، تے ایہناں دی مہربانی، شکریہ نا سانوں۔ اور سپورٹ وی میرے خیال نال پوری کر رہے آ۔ بہت زیادہ، بہت زیادہ سپورٹ۔ اینی کدی پہلاں کتے جاندے تسیں دسدے بئی اینی سپورٹ کیتی کدی کسے نے؟ نہیں، نہیں، کسے نے بھائی۔ ایہہ یعنی کہ اک الگ ہی میلہ ہے۔ اس پنڈ واسطے کوئی چند الفاظ، اس پنڈ دے لوکاں واسطے، ساڈے پنڈ دے بھراواں واسطے کجھ کہنا چاہو تسیں؟ جی ویکھو جی، اوہی کہہ رہے آں کہ بہت اچھی گل ہے، بڑا پیار دے رہے نیں، ایہناں دی مہربانی، شکریہ۔ تے بس ایہہ ہی۔ Thank you جی۔ ایہہ جیہڑے ساڈے نال بھائی جہانگیر جٹ جیہڑے سیگے، طیب بھائی، ایہہ وی تہانوں دسیا کہ ساڈے ٹک ٹاکر نیں جیہڑے آ کبڈی تے ویڈیو بناؤندے آ، تے جیہڑا آ ایہناں نال وی پچھدے آں کہ ایہناں نوں جیہڑا آ سبھا کداں دا لگا پنڈ دا، پنڈ دی عوام دا۔ تے آپاں گل کردے آں یار، کیمرہ ساڈے نوں آ لین دیو، طیب بھائی ذرا۔ لالا جی، ساڈے ول وی ماریو یار کیمرہ، ریکارڈنگ کر لئیں۔ اچھا، طیب بھائی، تہانوں اس پنڈ دے لوکاں دا سبھا، اس پنڈ دے لوکاں دی جیہڑی آ ڈسپلن اور پنڈ دی سپورٹ تہانوں کداں دی لگی؟ تسیں وی میرے خیال نال اس علاقے چ پہلی واری آئے ہو۔ نہیں بھا جی، میں آیا اس علاقے چ پہلی واری آ، لیکن میں گوجرے توں بلونگ کردا رہیا، میں 3 سال پہلے آ چل گئے۔ باقی ماشاءاللہ 154 چک ڈھوٹیاں دے پنڈ والے لوکاں دی یا سبھا دی گل کریے، پرامن اور بہترین سی، مہمان نواز نیں اور ماشاءاللہ وڈی گل آ کہ سپورٹس نوں مطلب کہ نا اگے ودھانا چاہندے آ۔ سپورٹ دا ایہناں نے آہ میلہ لوایا وا۔ بے شک کئی لوکاں دی دیکھن چ ایہہ کجھ نہیں، لیکن ساڈی نظر چ ایہہ بہت کجھ آ۔ ایہناں نے ایڈی دوروں بندہ بلا کے ایسی اچھی مہمان نوازی وی کیتی اور ایہہ بیہیویئر آ جیہڑا گراؤنڈ دے وچ عوام دا ساڈے نال، شائقیناں دا دیکھے، جیہڑے درشک جڑے ہوئے نیں اوہناں دا، پرامن اور اخلاق والا آ۔ اور اسیں پنڈ دے لوکاں بارے اور ایہہ دعا کراں گے مالک توں کہ مالک سوہنا ایہناں نوں چڑھدی کلا چ رکھے اور ایداں ہی گیم نوں پروموٹ کردا رکھے۔ جنے وی اپنے کھڑے نوجوان درشک دیکھ رہے نیں، اوہناں نوں وی مالک سوہنا اس گراؤنڈاں دے وچ آؤن دی آمین جی، آمین۔ دیکھو نا جی، ایہہ ہن اک مقابلہ دیکھن نوں تے تہاڈی گل چھوٹا جیہا آ، لیکن ایتھے کنے ببر شیر بیٹھے آ جیہڑے اس گیم نوں دیکھ کے اوہناں دا حوصلہ ودھے گا اور گراؤنڈاں دا رخ کرن گے۔ حوصلہ وی ودھے گا۔ ہن تک جی ماشاءاللہ ساڈے لہندے پنجاب دا چھوٹا ببر شیر سمیرا جٹ فخرے گوجرانوالہ کوئی 1000 ڈنٹ مار چکیا آ اور ماشاءاللہ دیکھ سکدے آں کوئی وڈے توں وڈے پہلوان وی ہوندے نیں جیہڑے اوہ اس اپروچ تک نہیں اج دے ٹائم پہنچے۔ یا کوئی اکھاڑے تے باہر کھڑے ہون، تیاری توں بغیر یا استاداں دی محنت توں بغیر کوئی چیز ایہہ ناممکن اے۔ اور سب توں پہلاں جیہڑا ایہہ شاگرد اے، جیہڑا ایہہ اپنا چیلا آ، اوہدا شوق وی ہونا ضروری اے۔ اوہدا شوق وی ہونا ضروری آ۔ اور ماشاءاللہ ساڈے بھائی جہانگیر جٹ نیں جیہڑے، اوہناں دے استاد محترم، اوہ مگر نیں اپنے چیلے دے، اور چیلا جیہڑا اپنے گرو دے مگر آ۔ ایہدے وچ استاد شاگرد دا اک ہونا بہت لازمی آ جی، مخلص ہونا، مخلص ہونا بہت بڑی لازمی آ۔ استادی شاگردی وی کوئی جی ایویں جیہا مطلب کہ دیکھیا جاوے کھیڈ نہیں ہیگا۔ ہاں جی۔ اج دے بڑے شاگرد نیں جیہڑے استاداں دے خلاف وی ہو جاندے آ، استاداں دے نال وی رہ جاندے آ۔ میں تاں اوہناں نوں سلام ماروں گا جیہڑے استاداں دے نال رہندے آ۔ استاد بے شک شاگرد نوں ماڑا کہہ جاندے آ، جداں دا وی کہندے آ، لیکن بھائی جیہڑا اے نا، عوام تھوڑی جیہی ٹھنڈی جیہی ہو گئی اے، ذرا ایہناں نوں گرم کریے۔ تے ایہہ جنہاں جنہاں نوں گیم پسند آئی آ، ذرا یار آواز لا دیو پلیئراں واسطے۔ تسیں تے ٹھنڈے ہو گئے جے سارے۔ ہیں؟ ویری گڈ یار، ویری گڈ۔ او ویری گڈ۔ آ چاچا جی سانوں دوہڑا سناؤن گے، دوہڑا سناؤن گے۔ تے چاچا جی، سناؤ سانوں ذرا دوہڑا، کی کہنا چاہو گے تسیں؟ میں جی اللہ دتہ لونے والے دا دوہڑا سناؤنا تہانوں۔ سناؤ جی، سناؤ۔ آ بچیاں دی خوشی واسطے۔ لے وی دوہڑا سن کے سجنو بیلیو۔ او مینوں پتہ ہوندا توں بندہ اوئے نیت دا کھوٹا ایں، او دل تیرے نال لاونا کوئی نہ، تیرے نت دے یار روسیاں دا، او ایڈا بھار میں چاونا کوئی نہ۔ اوئے عینک مل لئی اے تے توڑ نبھاون دی، اوئے سونہہ ڈھولے نوں بھل گئی اے۔ تے چاچا جی، پورا انجوائے کر رہے او میرے خیال نال گراؤنڈ نوں؟ ہاں جی، انشاءاللہ جی، ساڈے بچے آ، ساڈا شوق آ ایہہ۔ اچھا۔ اللہ زندگی سلامت رکھے ایہناں دی۔ Thank you جی۔ میلہ لایا میاں نبیل نے جی، اللہ بھلا کرے ایہدا۔ Thank you جی۔ ایہہ ساڈے نبیل بھائی، ایہہ خود وی کبڈی دے پلیئر آ اور سپورٹ کر رہے آ ماشاءاللہ، اور بہت اچھی چیز آ ایہہ کبڈی واسطے۔ ویری گڈ یار۔ طیب کدھر گیا؟ طیب موبائل۔ اچھا، میں ہنے کردا، ہنے کردا، اک منٹ، ہنے کردا۔ کیویں لمکدا پیا؟ اپنے چینل دا نام دیکھ کے۔ اک منٹ۔ ہاں، برابر دا۔ انج، اے وے۔ صحیح اے۔ 0321۔ 0321۔ 5518۔ 5518۔ 398۔ اپنے چینل دا نام۔ چاچو جی، یار نویں نویں کوٹ تے 1000 مینوں وی دیو۔ کنے تے اینڈ؟ ایہہ جیہڑا ہار گیا، اوہدا تھک گیا۔ 1500۔ جیہڑا آ، دیکھدے آں کی بندا اے۔ ہن ببر شیر جیہڑا آ، سلمان راجپوت جیہڑا آ، اوہ پہنچیا پیا اینڈ تے۔ دیکھدے آں کی بندا۔ تے ساڈا ببر شیر، دوویں ببر شیر آ ساڈے، اور دوناں نے محنت کیتی آ ایتھے تک آؤن واسطے تے بہت ودھیا گیم کیتی آ اور عوام نے بہت زیادہ انجوائے کیتا اس چیز نوں۔ تے اسیں عوام دا، اس پنڈ دے واسیاں دا بہت بہت شکر گزار ہاں کہ جنہاں نے اس گیم نوں سپورٹ کیتا اے، بھائی نبیل نوں سپورٹ کیتا اے اور اپنے دوناں ببر شیراں نوں، سلمان راجپوت اور سمیر جٹ نوں سپورٹ کیتا اے۔ اور ایہہ بہت ودھیا چیز اے اک سپورٹ واسطے۔ تے سارے بائی جیہڑے ساڈے نال لائیو جڑے ہوئے آ، اوہ ایہہ جیہڑا آ لازمی کمنٹ کر کے دسو اپنے کہ اس گیم نوں، اس جیہڑا آ میچ نوں ون کون کرے گا اور کیہڑا پلیئر اس اج دے جیہڑا آ گیم دا بنے گا، اس گراؤنڈ دے بنے گا چیمپیئن۔ اور ہن تک تقریباً دونوں ببر شیر 1200-1200 پش اپ ڈنڈ لگا چکے آ۔ اور ماشاءاللہ جیہڑا آ نا بہت ودھیا چیز آ۔ ہار جیت گیم دا حصہ آ۔ ماشاءاللہ پٹھا اپنے سٹیمنے توں زیادہ طاقت لا گیا جی، ماشاءاللہ۔ اوہ بھراوا لے بھئی۔ کھیڈ جاری اے جی، ماشاءاللہ۔ 1200 مقابلے آ چکا وا۔ بھا جی، مینوں دیو یار۔ سانوں دے دے پیسے یار، اسیں۔ پچھے وی ایہی نظر آؤن ڈئے، اگے وی اوہی نظر آؤن ڈئے۔ کی ہو گیا لالا؟ گوڈے لا لو، گوڈے لا کے سارے۔ ہاں، اگلے دو چار لائناں بہہ جاندے، آپے ہی سکول دا کم آ۔ ویری گڈ یار، ویری گڈ۔ بہت حوصلہ چاہیدا ایس تک آؤن تک۔ دونوں پلیئر تقریباً 1300 ڈنڈ تے بھائی طیب جیہڑے آ نا کراس کر گئے آ۔ اور میرے خیال نال ایہہ جیہڑا ہے میرے ورگا پہلوان اوہ وی نہیں مار سکدا۔ ماشاءاللہ جی، اپنے سٹیمنا توں زیادہ ساڈا پہلوان کھیڈ گیا جی۔ دونوں ہی ماشاءاللہ ببر شیر یار۔ دونوں ہی۔ اوہنوں وی تے محنت لگی نا ایتھے تک آؤن دے۔ بالکل جی۔ طیب بھائی، آپاں میرے خیال نال 10-10 نہیں مار سکدے۔ نہیں، نہیں، بالکل، بالکل، بالکل جی، ٹریننگ چاہیدی اے، استاد چاہیدا اے جی۔ ہاں جی۔ تے دیکھدے آں بندا کون اس اج دے گراؤنڈ the champion, ٹھیک ہے۔ ادھا گھنٹے، 35 کو منٹ ہو گئے تقریباً۔ 23%۔ اجے بند کیتی اے، اجے بند آ ڈیوائس۔ او ماشاءاللہ، اوئے صدقے جاواں پترا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ریکارڈ کر لاں گے باقی۔ نہیں، اوتھے ریکارڈنگ تے ہو جانی آ، لائیو چلن ڈیا۔ بھائی، تھلے کو بیٹھ۔ ہاں۔ بس صحیح ہے۔ اور او نہیں، کوئی نہیں۔ او نہیں۔ او ویری گڈ ہے، ویری گڈ ہے، ویری گڈ، شاباش۔ ایہہ دونوں ببر شیر جیہڑے ساڈے ایس ٹائم حوصلے بلند آ، ساڈے سلمان ویر دے وی اور جیہڑا آ ساڈا سمیر ویر، دوواں ویراں دے جیہڑے حوصلے بلند آ۔ دیکھدے آں کتھے تک بندی، کتھے تک جیہڑی آ گل بندی آ۔ جیہڑا آ ایہہ مینوں خود ریکارڈ کر۔ دونوں ماشاءاللہ چنگی گیم کر رہے آ۔ ببر شیر، ویری گڈ یار، ہیں۔ اور دوواں واسطے بیسٹ وشز آ ساڈیاں کہ انشاءاللہ چنگی گیم کرن، ٹھیک ہے۔ تے باقی دیکھدے آں کی بندا ساڈا اس گیم دے لحاظ نال۔ اور تسیں اپنا لازمی کمنٹ کرو کہ تسیں کس جیہڑا آ پلیئر نوں سپورٹ کر رہے ہو کہ پلیئر جیہڑا ون کرے۔ باقی گیم دوناں پلیئراں دی بہت ودھیا آ۔ بس ٹھیک آ۔ ایہہ ساڈے بہت ہی پیارے ویر نعمان چیمہ بھائی، جیہڑے ساڈے سپانسر وی ہے چینل دے، اوہناں نے کمنٹ کیتا ہے، "عثمان بھائی تسیں ون کر گئے۔" بھائی جی، میں ون نہیں کیتا، ایہہ تہاڈیاں محبتاں آ۔ ایہہ ساڈے دونے ببر شیر اس میدان دے وچ آ۔ دیکھدے آں کون بندا اس جیہڑا آ میچ دا، اس میدان دا چیمپئن۔ تے دوسرا ساڈے جنے وی بھائی سپورٹ کر رہے آ، زیادہ جیہڑا آ سپورٹ آ رہی آ سمیر جٹ واسطے۔ تے باقی جنے وی بائی جیہڑے ساڈے نال جڑے آ، لائیو دیکھ رہے آ، اوہ لازمی یار کمنٹ کرو کہ تسیں کس پلیئر نوں سپورٹ کر رہے او اور کیہڑا پلیئر جیہڑا تہانوں لگدا اے کہ ون کرے گا، لازمی دسو بئی۔ اور باقی جیہڑا آ نا پلیئر جیہڑے آ، جنے وی پنڈ والے آ، سارے سپورٹ کر رہے آ اپنے دونے شیراں نوں۔ اور بہت ودھیا چیز آ کہ دوواں نوں سپورٹ کر رہے آ، ٹھیک آ۔ اور دوواں پلیئراں دے ہجے تک دے حوصلے پورے بلند آ کہ دونوں فل سپورٹ کر رہے آ اک دوسرے نوں، جیہڑا آ گیم نوں۔ اور بہت ودھیا چیز لگی سانوں کہ استاد جیہڑے سمیر جٹ دے استاد اے، جہانگیر جٹ بائی، اوہ وی اپنے چیلے دے واسطے جیہڑے آ نا پورے پرجوش آ اور کی کہندے اک پرعزم آ کہ اوہناں نوں اپنے کرائیاں ہوئیاں محنتاں تے اور اپنے شاگرد تے پورا مان آ۔ اور مان کردے ہوئے اور اپنے چیلے نوں جیہڑا آ گائیڈ کردے ہوئے، ویری گڈ یار۔ اور ساڈے بائی آئے آ جی احسان کمبوہ فرام ملیشیا جی، اوہ وی سپورٹ کر رہیا سلمان راجپوت نوں جی۔ اوہ ویری گڈ بھا جی، بہت بہت شکریہ جی۔ ایہہ جیہڑے احسان کمبوہ ساڈے ویر وی آ، ساڈے سپورٹر وی آ، ساڈے پنڈ دے ویر آ، ساڈے سابقہ کبڈی پلیئر وی آ، جیہڑا آ سپورٹ کر رہے آ۔ تے ایہہ بہت اچھی چیز آ کہ اسیں سپورٹ کردے آں سپورٹ نوں۔ باقی دیکھدے آں بندا کون ونر آ اس کپ دا، اس جیہڑا آ چیلنج میچ جیہڑا آ کون ون کردا ایہنوں۔ تے باقی جنے وی ویر آ جیہڑے اس لائیو نوں دیکھ رہے آ، تسیں اپنے جیہڑے آ پسندیدہ پلیئر اور جیہڑا تہانوں لگ رہیا اے کہ اوہ بندہ جیہڑا اے سپورٹ ایہنوں ون کرے گا، لازمی اوہدا نام کمنٹ کرو۔ تے باقی تہانوں ایہہ ساڈی کاوش کداں دی لگی، اوہ وی لازمی دسیو یار۔ کاؤنٹنگ کون کر رہیا؟ کتھے دا ایہہ؟ پنڈ دا آ؟ صحیح کاؤنٹنگ کریں، صحیح کاؤنٹنگ کریں ویرے۔ 19۔ چل رہیا نظام۔ باقی جیہڑا آ انشاءاللہ دیکھدے آں بئی کی بندا۔ ایہہ جیہڑے آ اویس ٹیک دے ناں توں بائی اوہناں نے کمنٹ کیتا اے، ویری گڈ۔ اور محمد سلمان جیہڑا آ، سمیر جٹ تے سلمان بائی انشاءاللہ دونوں بیسٹ اے اور ویری گڈ ماشاءاللہ، دونوں پوری محنت آ۔ ایتھے تک پہنچن واسطے جیہڑا آ بہت محنت کرنی پیندی آ، ٹھیک آ۔ اوہناں ساریاں ویراں دا بہت بہت شکریہ جنہاں نے سپورٹ کیتا آ۔ Thank you by. یار کیمرے اگے، فیر تسیں کیمرے اگے آ گئے۔ فیر کیمرے اگے آ گئے۔ او بھائی۔ تھلے بہہ جاؤ یار، تھلے بہہ جاؤ، تھلے نہیں بیٹھا جاندا۔ تھلے بہہ جاؤ، کپڑے ہی پورا۔ عرفان احمد بھائی، ویری گڈ سمیر جٹ تے انشاءاللہ جی۔ اور دونوں ویراں دے سپورٹر ایس ٹائم پورے جیہڑے پرجوش آ، کمنٹاں چ سانوں نظر آ رہے آ۔ تے thank you جی، دونوں ویر، عرفان احمد بھائی، انشاءاللہ جی گیم جیہڑا وی ون کرے، لیکن حوصلے دوناں شیراں دے بلند آ، دونوں پوری محنت کر رہے آ۔ ویری گڈ جی محمد سلمان، بہت حوصلہ وا بھراواں دا، اور thank you جی۔ اور باقی ایہہ حافظ خالد بھائی آ، اوہناں نے کہیا کہ ہونا تے اوہی آ جو رب نے چاہنا آ، تے بالکل، لیکن دوناں ویراں دی، دوناں ببر شیراں دی پوری محنت آ ماشاءاللہ۔ جیہڑا آ ایتھے تک آؤن واسطے بڑی محنت چاہیدی آ تے بہت محنت کیتی آ دوواں ویراں دے استاداں نے وی اور ویراں نے وی بڑی خود محنت کیتی آ، تاں جا کے ایتھے تک گل پہنچی آ۔ اور ایہہ مینوں چھوٹا، ایہہ ساڈا ننھا پہلوان جیہڑا سمیر جٹ، اوہ زیادہ پرجوش نظر آ رہیا شروع توں ہن تک۔ اور ہن وی اوہدی گیم انج ای اے کہ جداں ہجے ہنے ہنے اوہنے گیم سٹارٹ کیتی آ، تے ایہہ جیہڑا آ بہت اچھی گل وا۔ اور ایہہ اودوں مسکراہٹ بندے دے چہرے تے ہوندی آ جدوں بندے نے محنت کیتی ہووے۔ محنت کیتی آ بائی نے جیہڑا آ۔ باقی جو وی ہونا آ اوہ تے رب جاندا، جاں رب نوں جو چنگا لگنا ہونا تے اوہی آ۔ لیکن محنت دوواں ویراں نے بہت کیتی آ۔ اوہناں دوواں دے استاداں نے، بھائی نبیل نے اور استاد جہانگیر نے جیہڑا دوواں اپنے چیلیاں نوں تیار کیتا آ، اور دونوں استاد اپنے اپنے چیلے دے جیہڑے سرہانے بیٹھے اوہناں نوں گائیڈ کر رہے آ کہ ایہہ حوصلہ نہیں ہارنا ببر شیرا۔ تے عوام جیہڑا آ پوری لطف اندوز ہو رہی آ۔ کئیاں چاچیاں نے سگرٹاں لائیاں، کئیاں نے حقے لائے ہوئے آ، اور پوری جیہڑی آ محنت جاری آ۔ جیہڑا آ نا سمیر اور تقریباً جیہڑا ہے 1400۔ اوئے ہیلو۔ اور تقریباً دونوں ببر شیراں نے 1400-1400 ڈنڈ دے لاگے جیہڑے آ ڈنڈ مار دتے آ، اور ایہہ بہت وڈی اچیومنٹ آ، اور بہت وڈی اچیومنٹ آ کہ دونوں ویر ببر شیر جیہڑے آ اوہ محنت کر رہے آ پوری ایس ٹائم۔ اور جیہڑا پہنچیا ہویا وا لاسٹ مقابلہ، دیکھیں آں کی بندا۔ ایہہ جیہڑا آ، بالکل عوام نے مزہ خراب نہیں کرنا، خراب نہیں کرنا بالکل جی۔ ایہہ جیہڑا ہے کیمرہ تھوڑا جیہا کلیئر کرو۔ ایہہ کچھ غلط فہمی ہوئی ہے میرے خیال دے نال، جیہڑا آ اوہناں نے دوواں ٹیماں نے اپنے اپنے پلیئر تاں چک لئے آ، لیکن ایہہ جیہڑا آ زیادہ ایفیشنٹ چھوٹا سمیر سیگا جیہنے زیادہ میرے خیال ڈنڈ مارے آ۔ پتا نہیں کی گل بنی آ ہن، ایہہ کی گل بنی، کی ہویا وا، کی گل؟